پہلی پیار دی شرط اے دل گردے شینہاں نال وٹاونے پوندے۔ ہاں۔ پہلی پیار دی شرط اے دل گردے شینہاں نال وٹاونے۔ کدی جوگی بننا پئے ویندا اے، کدی کن پڑواونے پوندے۔ لب سی کے تے عیب زمانے دے الزام پچاونے پوندے ہن۔ لب سی کے تے عیب زمانے دے الزام پچاونے پوندے ہن۔ بھاویں سنگت دے زیور لوہے ہوون، ہر حال ہنڈاونے۔ غربت تے دوہڑا کہ بھکھے جدن دے ہوئے آں قسم چوا لے، سن سجن بولیندا ہی کوئی نہیں۔ جند چھٹ گئی مرنیاں پھرنیاں توں، سن سجن سدیندا ہی کوئی نہیں۔ اظہر اسی تھک گئے آں لوکاں نوں دس دس کے، ساڈے سجن منیندے ہی کوئی نہیں۔ تے بندے کنڈ سنجنیندے نے سجناں دی، ساڈا منہ سنجنیندا ہی کوئی نہیں۔ پگ قیمتی ہوندی اے سر نالوں، مل راٹھاں وانگ جے لائیے، چنگے سوچیے اوہدیاں نسلاں دے، پگ جیندے نال وٹائیے۔ تے لہوے پگ تاں سر دا کے فائدہ، سر پگ توں نہ صرفائیے، بھاویں بچدی ہووے سر دتیاں، پگ درد ضرور بچائیے۔ جی بے وفاواں تہاڈی نظر کہ ساڈی ککھاں جیہی کلی وی بھل گئے ہو، اچے ویکھ چبارے کہیں دے۔ تے ساتھے غربت آئی تائیں بن گئے ہو تساں سجن پیارے کہیں دے۔ تے تساں کے تائیں نومی جیندے وتسو، میرا سجن سہارے کہیں دے۔ ایتھے رب توں وکھرا کوئی نہیں چاندا، ساری زندگی بھارے کہیں دے۔ سعید بھائی، ایڈا کریے سفر تے توں ساڈی کریں نہیں پہچان، تاں نہ آندے۔ ککھ جتنا ہی ساڈی الفت نوں جے سجن نہ جان، تاں نہ آندے۔ اور ساڈے آیاں کاوش تیں بندے دے جے گھٹدن مان، تاں نہ آندے۔ نت جھڑک چھڑینا گھر تیرے جھڑکی وڑ کر۔